آقا فرمایا مال کتنا دیا تیاریاں نے عمار بن یاسر کدھر دیاں تیاریاں نے سنو میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے چند نے فرمایا امام الانبیاء نے فرمایا عمار تو انہاں دے ہتھوں شہید نہیں ہونا سنو یار لوکی کہندے نے میرے آقا نو موت دا علم نہیں میرے آقا نو قیامت دا علم نہیں فرمایا عمار بن یاسر تو انہاں دے ہتھوں شہید نہیں ہونا اجے تیری شہادت دا ویلا نہیں آیا آقا تاجدارا حکم ہوے فرمایا شام دے باغی تینو شہید کرن گے شہادت دے ویلے دا بھی پتا ہے شہید کرن والیاں دا بھی پتا ہے بول بولو شہادت دے ویلے دا بھی پتا ہے شہید کرن والیاں دا بھی پتا ہے میرے آقا فرماندے نے شام دے